دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ بولو سب دا مالک سب دا خالق اللہ مل کے سب دا مالک اللہ سب دا خالق اللہ دو جگ دی ہر ایک شے دے وچ دو جگ دی ہر ایک شے دے وچ دو جگ دی ہر ایک شے دے وچ او دا نور تجلا سب دا سارے ساتھی شہر اسلام کے ساتھ پہنچ کر تعامل بھی فرمائیں. میرا خیال ہے کہ آپ یہ جو تعاون کر رہے ہیں اگر یہی تعاون ہی آپ کرتے رہے نا بولتے رہے تو یہ میرے لیے کافی ہو جائے گا. بلند آواز ایک بار کہہ دیں سبحان اللہ. ہاں سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ تو جگ دی ہر ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ او دا نور تجلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ. اور توجہ پوری توجہ کہ میرا مالک میرا اللہ اچیاں شانہ والا اچیاں شانہ والا سارے جگ دا پالن ہارے ہر ایک دا رکھوالا ہر ایک دا رکھوالا سارے جگ دا پالن ہار ہر ایک دا رکھوالا کون؟ شرما کے نہیں خوش ہو کے کون؟ اللہ. سارے جگ دا پالن ہار ہر ایک دا رکھوالا اللہ. ہن اللہ دی وحدانیت دی گواہی دین واسطے کوئی ہاتھ تھلے نہ ہوئے. او دا کوئی شریک نہیں جگ تے او دا کوئی شریک نہیں جگتے دی ذرا صدا نہیں چاہیے. او دا کوئی شریک نہیں جگتے او دا کوئی شریک نہیں جگتے او ازلا تو وے کلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ. تو جگ دی ہر ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ او دا نور تجلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ. پنڈ دے میرے بھرا بیٹھے ہو اہل ذوق اہل نظر لوگ بیٹھے ہو بابے بھی بیٹھے ہو ماشاءاللہ. میری گل بڑی آسان ہے توجہ کرنا کہ لکڑی دے نالے لویا تردا کیوں بھی تردا کہ نہیں تردا جی بری توجہ ایک بار سجا ہاتھ چوک کے کہے سبحان اللہ. توجہ کہ لکڑی دے نالے لویا تردا سچے کول پرانے سچے کول پرانے نسبت باجوں کچھ نہیں لبدا کہہ لوگ سیانے
سیانے نسبت باجوں کچھ نہیں لبدا کہہ گئے لوگ سیانے کہہ گئے لوگ سیانے میں اگلی گل کر رہا میری نسبت میں ہوں اپنی نسبت دس رہا اگر تہاڈی نسبت بھی یہی ہے تو تہاڈا پیار دسے گا توجہ کہ نسبت باجوں کچھ نہیں لبدا کہہ گئے لوگ سیانے کہہ گئے لوگ سیانے جے تو رب نو راضی کرنا اللہ نو راضی کرنا جے تو رب نو راضی کرنا مدنی دا پھڑ لے پلا ہاں سب دا زندہ باد زندہ باد میں جدو آیا سی تسی چپ بیٹھے سے مینوں ڈر سی میں سوچ رہا سی میں اٹھ کے واپس چلا جاواں انہاں میری گل نہیں سننی لیکن اتنے آ کے مینوں محسوس ہو رہا ہے کہ جیا پگا دے لوگ اہل قدر لوگ نے پھر ایک باری کہہ دو سبحان اللہ جے تو رب نو راضی کرنا در در تے نہ جاویں در در تے نہ جاویں جے تو رب نو ملنا چاہنا در در تے نہ جاویں در در تے نہ جاویں مسجد دے بوے آ کے اللہ دے گھر بچ آ کے مسجد دے بیڑے آ کے بس بے جا ڈا کے مسلح سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ تو جگ دی ہر ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ او دا نور تجلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ اور چھڑ دے بندیا تو نا شکری شکر دی تسبیح پھڑ لے میں اگلی گل دس رہا تو کی کرنا ہے کی کریں گا تو پھر کی ہوئے گا توجہ کہ چھڑ دے بندیا تو نا شکری شکر دی تسبیح پھڑ لے شکر دی تسبیح پھڑ لے قاری صدیق صاحب تہاڈی نظر کہ اپنے آپ نو رب دی رضا وچ انج دا راضی کر لے انج دا راضی کر لے رب دی رضا وچ اپنے آپ نو انج دا راضی کر لے انج دا راضی کر لے کرے جسم دا لولو سجدے کرے جسم دا لولو سجدے کرے جسم دا لولو سجدے دل بولے اللہ اللہ سب دا مالک اللہ سب دا خالق